اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعات اللیل والنہار ولیم وحافظا وقائدا وناصرا وذلیلا وعینا حتی تسکنہ ورزقات وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرجا قائم آل محمد بر خانوادہ زیر کسا بلند تر صلوات سارے صحبہ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمد للہ رب العالمین الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین جتنا سونا رسول اتنی سونی صلوات وعلى آله الطيبين الطاهرين المعصومين المنتخبين المنتجبين ولعن الله على أعدائهم أجمعين بشمار من يوم عداوتهم إلى يوم الدين اما بعد فقد قال امام علیہ السلام لکل شیء ثواب الا الدمعۃ فینا ملک صلوات میری دعا ہے آج دے اس عزت والے دن دا صدقہ کہ اس ذکر عظیم میں چٹورائے ہوئے آج ذکر دا پہلا ذاکر اللہ قبول اور منظور فرمائے بانیے مجلس حسنین بھائی اور انہا دا خانوادہ اور اے سارے تمام معامنین مجلس حاضرین مجلس سامعین مجلس تمام نو اس ذکر دا بہترین اجر عطا فرما بھائی دی والدن شفاء کاملہ واجلہ عطا فرما اس گھر دے مرحومین دے درجات بلند فرما خدا تو ارے مرحومین دے بھی درجات بلند فرمائے اس دعائے چونہ لوگا دا حصہ ہوئے جڑے لاولد مومنین نے مالک انہا دے بھی درجات بلند فرما برادران دے کچھ عزیزان جس دے بھی بالخصوص بانیان دے دیار غیر اس نے دعا ہے آج دی رات دی عزت صدقہ کہ مولا صاح تے محافظت فرمائے قدم قدم تے محافظت فرمائے امام حسین علیہ السلام دے پردیس تے صدقہ مولا تمام دے پردیس محافظت عطا فرما ایک دعا دی قبولیت واسطے صلوات تلاوت کرو محمد و آل محمد صاحبان گرامی قدر گزارش حالے ہے کہ آج دا دن 28 رجب یقیناً اسلام دی سربلندی دے فیصلے دے گھڑی دا نام ہے یعنی آج دا دن اس شہنشاہ عظیم نے وہ فیصلہ کیتا کہ اگر بطول دا پتر نہ ہوندا تو شاید دین دا نقشہ کچھ ہو گیا امام حسین علیہ السلام نے اپنے گھر دی اپنے بار دی اپنے وطن دی اپنے دیاں قبران دی اپنے شہر دی قربانی دے کے دسیا کہ دین تو اگے حسین نو کچھ عزیز نہیں ہے تو جس حسین نو دین تو اگے کچھ نہیں اس دے ازادار نو بھی دین شریعت اور واجبات تو بہتر کچھ نہیں ہونا چاہیے توجہ ہے میرے صاحبان دی میں تو قسم چواؤ باوری سونا نہ آئے پڑھن نہیں آئے ان پہ ویدیو بجے میں باور میرے بات پڑھنا ہوئے انہوں میں دعا ہی کرنی ہے تو اسی توجہ فرماؤ تو گزارش حال یہ ہے کہ سمجھے یہ جاندہ ہے تور صاحب کہ امام حسین علیہ السلام تو مطالبہ بیعت کو 60 ہجری دبا کیا ہے تو یہ ہرگز ایسا نہیں ہے
امام حسین علیہ السلام تو مطالبہ بیعت دا پہلا خط شام چوں سن 51 ہجری چایا، جس دے جواب امام حسین علیہ السلام نے شام دے حاکم نو اس دے کیتے ہوئے کارنامے دہرائے خط دے جواب کہ تو فلاں صحابی دا بھی قاتل ہے، تو فلاں جید شخصیت دا بھی قاتل ہے، جس بڑی کرا اور فرا نال بڑی جنوں آدھے نے کہ کھلے لفظاں نال میرے مولا نے ایک اپنے بابا دے صحابی دا ذکر کیتا جس دا نام ہے حضرت ترمہ بن عبدی، کہ تو اس دا بھی قاتل ہے، ہمارا یاسر دا بھی قاتل ہے، اور پھر تو بیعت ایسے فاسق و فاجر واسطے مانگ رہے ہیں کہ جو شراب کو حلال سمجھتا ہے، جو بد کرداری کو عین خوب سمجھتا ہے، اور تم مانگ بیعت اس سے رہے ہو کہ جو جبریل سے لوریاں سنتا رہا ہے۔ میں موجیاں لینچ پڑھ رہا ہوں کہ بات کو یقیناً ضائع نہیں ہوگی، تھوڑے زیادہ بندیاں دی گل نہیں ہے، تسی توڑا تے عزداری ایک نا ہے، ایک مقام ہے، ایک بلکہ آکھاں بھئی جی میں اندر بیٹھک بات ہو رہی ہے پگ، تو اس علاقے دی جڑی عزداری دی پگ ہے تو ارے عزداری دے اس موجیاں نے دے سر پہ ہے، تو یقیناً جڑی ہے کوئی بات ضائع نہیں ہو سکتی، اور اس مطالبے نے مزید تیزی پکڑی جدو سن 56 ہجری ہے۔ میں جو میرا پیو آگے ہوئے بیا کم نہیں کرنا، ایتھوں بچنا ہے، تو میں بچاں گا کہ نہیں بچاں گا؟ بچنا چاہیے۔ تو انجے کو بزرگ آکھ جائے بے اے کم نہیں کرنا، تو نہیں کرنا چاہیے۔ ٹھیک اسی طرح شاطر باپ چالاک بیٹے گو کہ یہ کہہ گیا تھا کہ حسین سے بچنا ہے، تیرے ہر کیتے ہوئے قول فعل انہاں نہیں بولنا، انہاں میں بدھ علیہ دن جمعہ پڑھا چھوڑے۔ چلو میں ایک جملہ توری ضیافت ایمانی چنجا کھاں کہ تیرے قول فعل دے آڑے اس سے آنا ہے کہ دین جن کے گھر کے حجروں میں پلتا رہا ہے، دین جس کے گھر کے حجروں میں پلا اور شریعت جس کی ماں کی چادر کے سائے میں بلند ہوئی ہے، اس حسین ابن علی نے تیرا رستہ بخوبی روک رہا، اور سن 60 ہجری فائنل خط و خطابت ہوئی، تشریف رکھنا جی استخارہ نہ کرنا، فائنل خط و خطابت ہوئی جڑا خط شام جو امام حسین علیہ السلام واسطے آیا، کل ملا کے 100 تو اتے خط بڑھتا ہے جڑا 51 ہجری چوں انہاں 9 سالہ 60 ہجری تک مدینے آیا ہے۔ بسا اوقات تو امام علیہ السلام نے خطوں نے جواب ایسے دیتے کہ تاریخ دنگ رہ جائے۔ ایک خط آیا تو اسے کہا جی مولا پڑھو، شام میں چو آیا، مولا فرمایا اسی پڑھ لیا، اسے کہا جی کھلی ہی نہیں، مولا فرمایا امام وہ نہیں ہوندہ جڑا کھول کے پڑھاندہ موتا ہے۔ چہرہ تے مسکراوے میں تو امام دی بات کر رہے ہیں میرے ساتھ، امام وہ نہیں ہوندہ جڑا خط کھول کے پڑھن دا محتاج ہوئے، وہ شام لکھدا رہا ہے تے اسی مدینے بہ کے پڑھ دے رہے ہیں، جڑا ماں دی جھولی بہ کے لوح محفوظ دا مطالعہ کر لیندہ ہے۔ میں او حسین ابن علی ہاں، تو اس فرمایا اسے کہ جی آپ کا پھر اس بارے میں کیا جواب ہے؟ نبی ایک اشارہ کرتا ہے تھے جناب، میرے مولا نے فرمایا کہ یہ کس کا ہاتھ ہے؟ بری محفل میرے مولا ہاتھ کھڑا کیتا، وہ ہاتھ ہی منگدا ہے نا، تو یہ کس دا ہاتھ ہے؟ اسے کہا بادشاہ جب آپ کے بازو اور کلائی کے ساتھ جڑا ہوا ہے تو یہ آپ کا ہاتھ ہے۔ فرمایا او میرے نانے دا امتی، ایتھے بھلے پہ گیا ہیں، حسین دا ہاتھ نہیں، اے آدم تو لے کے خاتم تک 1.25 لاکھ نبی دا ہاتھ حسین ہے، تو 10 کے 1.25 لاکھ نبی دا ہاتھ میں فاسق و فاجر دے ہاتھ کے میں دے دیں۔ اسے کہا جی دوسری بات یہ ہے کہ یا وہ ہاتھ مانگتا ہے وہ یہ سر مانگتا ہے، یا ہاتھ مانگتا ہے، تسی سیانے بندے بیٹھے ہو، جے تسی میرے تو سوال کرو شاہ جی ہاتھ کٹاؤ یا سر کٹاؤ، تو میں نے کی دینا چاہیے؟ نہیں کوئی صورت ہی نہیں ہے تو نکلن دی، باقی دائیں بائیں تسی چھوڑ دیو، تسی آکھنا یہ ہاتھ دینا ہی یا سر دینا ہی، تو میں زندہ ہاتھ کٹا کے رواں گا کہ سر کٹا کے؟ یعنی ہاتھ بغیر گزارا ہے، سر بغیر گزارا، چلو میں تو مسکین آدمی ہوں، شاید غلط بھی فیصلہ ہو جائے، تسی دسو ہاتھ یا سر؟ چلو اسی تو گناہگار لوگ ہیں، آدم علیہ السلام تو پوچھیا جائے بھئی ہاتھ دیں گے یا سر دیں گے؟
आदम आखना है सर बगैर गुजारा नहीं, हथ बगैर गुजारा हो जाता है। हथ देना सर नहीं देंदा, नूह आदा है हथ देना सर नहीं देंदा, इब्राहिम आदा है हथ देना सर नहीं देंदा, मूसा आदा है हथ देना सर नहीं देंदा, ईसा आदा है हथ देना सर नहीं देंदा। आदम तो लैके क़यामत तक दी सुबह तक जिस आख्या इस खुदा दी परवरदिगार दी इतनी बड़ी ज़ात इतनी बड़ी आलमीन उस आख्या हथ देना सर नहीं देना। 28 रजब बतूल दे पुत्र फैसला ही होर कीता, सर देना मैं हाथ नहीं देना। हुसैन इब्न अली ने फरमाया कि मैं अपना सर दे दूंगा मगर मैं यह हाथ कभी फासिक व फाजिर के हाथ में नहीं दूंगा, क्योंकि मुझ जैसा उस जैसे की बैत नहीं कर सकता। इत्थे आके हुसैन ने खेड़ा कीता है कि आबादी दुनिया की तकसीम नहीं मुश्किल, कुछ लोग यजीदी हैं कुछ लोग हुसैनी हैं। अगर जैसा हुसैन ना आख दे तो फिर ए मजलसा ए बैठना ए एहतमाम ना होवे। हुसैन जैसे विच तो अनशुमार कीता है। देखो मेरे मौला सिर्फ आख देंदे थोड़े जजान बुलंद फर, मेरे मौला सिर्फ आख देंदे कि हुसैन यजीद दे बेअत नहीं कर सकता, तो बात तो फिर भी वाज़ेह हो गई है। हुसैन फरमाया मुझ जैसा उस जैसे की बैत, उसी जागना साहिबान, उस जैसे की बैत नहीं कर सकता जैसा आग के हुसैन ने ज़ात से निकल के खुद को भी एक किरदार बनाया, यजीद को भी ज़ात से निकाल के एक किरदार बनाया। अब एक हुसैनियत है एक यजीदियत है। हुसैन 28 रजब 1400 साल पहले दस देता ही जो मेरा होगा वो यजीदी अफकार की पैरवी नहीं करे। जो मेरा है जो मैं हुसैन इब्न अली दा है। और तुसी क्या समझते हो कि यजीद कितना बड़ा बादशाह है? यजीद को किसी छोटे जे इलाके का गवर्नर आई। दुनिया के जितने जिन्हें बड़िया बड़िया डायनेस्टीज गुजरियां, एम्पायर गुजरे, जितने बड़े बादशाह गुजरे, हुक्मरान गुजरे, कुरान जिन्हें बड़िया के नाम दसे, दुनिया के सब तो ज़्यादा रुकबे ते किस बादशाह की हुकूमत है? ना नमरूद दिया, ना फिरौन दिया, ना शद्दाद दिया, ना तरों छुट्टी करो, इन्हें कट दो। इन तीनों की नहीं है। हाल हाल करीब ही तुसी आ जाओ तो सिकंदर आजम, सिकंदर अलेक्जेंडर दी ग्रेट का भी इतना रकबा नहीं है, हत्ता कि वो अद्धी दुनिया का हुक्मरान है। वो तुहाडे मंडी तो उस लड़ाई लड़ी आई। ए फालिया उत्थे उसदा घोड़ा मरिया, बोसी फालिया उसदे घोड़े का ना आई, जिहदी वजह तो फालिया ना पै गया। तुसी परेशान हो गए मेरे फालिया तो घोड़ा मरिया इत्थे तक तो आया, ठीक है जी। तो सिकंदर आजम का भी इतना बड़ा सिक्का नहीं, इतना बड़ा, मैं तो अद्धी दुनिया के हुक्मरान भी चो कट देता है कि वो भी नहीं है। तुसी मंगोल्स की तरफ चले जाओ तो मंगोल कंधार तो लैके मालदीव के जजायर तक ने उन्होंने खाता ही नहीं है दुनिया में, वही से एक बार सब कॉन्टिनेंट के हुक्मरान ने। थोड़ा जिहा पिछे चले जाओ तो बड़ा बादशाह हो गुजरिया चंगेज़ खान, जेंजिस दी ग्रेट, मंगोलों का सरदार, मंगोलों का सरदार भी नहीं है। अमीर तैमूर का भी इतना रकबा नहीं है, अब्बासियों का भी नहीं है। इस दुनिया का रकबे के लिहाज नाल अगर कोई सब तो बड़ा बादशाह गुजरिया जिहदा सिक्का बहुत ज़्यादा आई तो 22 लाख मुरब्बा मील ते यजीद की हुकूमत। तवज्जो हाथ, 22 लाख मुरब्बा मील, और इस टाइम दुनिया के नक्शे ते जिहड़ा 56 मुल्क आंदा है, जिथे जिथे उसका हुक्मरानी आई, अगर वो मुल्कां च लवीए तो 56 मुल्क आंदा है। मैं अज पूरियां अपनियां नौकरियां मुर्शिद तौकीर शाह जी तुर साहब मैं बंदा नहीं वेखिया जिहड़ा होवे शिया ते अपने इमाम दी जुमले ते फजीलत ते बोले नहीं। 22 लाख मुरब्बा मील दा हाकम आई, 56 मुल्कां दी अवाम उस दे अगे सर नहीं चाहती। ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह अलीउन वलीउल्लाह, इतने बड़े रकबे विच जदों रसूल दे हलाल नो हराम और हराम नो हलाल करन दी यजीद कोशिश कीती ते जिस इथों दा हथ न पिया उस मालिक दा नाम हुसैन है। इतने बड़े बादशाह जिस मदीने खलो के आखिया कि मैं अपने नाना दे हलाल नो हलाल रखना है और हराम नो हराम रखना है, कुमाई लाल ही नहीं जाया कि जरा रसूल अल्लाह दे हलाल नो हराम करे, उस मालिक दा नाम हुसैन इब्न अली है। सिवाय हुसैन दे, यानी मेरा आखण दा मतलब है, मोहतरम दी नजर जरा मोबाइल तो हटवाना, सिवाय हुसैन दे कोई ऐसा बंदा नहीं इस पूर, जेड़े बाकी दो बंदे दसे गए, एक पहले मर गया, मैं उनका नाम नहीं लेना चाहता, एक पहले मर गया, दूजा रुपोश हो गया। रुपोश होने का मतलब है रोले तो ही साइड ते हो गया, यानी विचों निकल गया। इकबाल एवं तो नहीं आख्या मूसा व फिरौन व शब्बीर व यजीद, हाय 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 हाय।
وہ بچوں نکل گیا اور رولے جو سائڈ تے ہو گیا. خدا درجات بلند کرے. میری ذاکری دی آئیڈیل شخصیت ہے پیر ریاض حسین شاہ صاحب مرتوال. باوری تھے ایک بہت خوبصورت جملہ پڑھ دیا. میں وہی آ گیا سامنے تو تلاوت کرن لگا. رقبہ 22 لاکھ مربع میل دا ہے, 56 ملکاں دا حاکم ہے. تو امام حسین نو آکھ رہا ہے بھئی تو حسین میری بیعت کیوں نہیں کردا؟ بس سب کچھ تے میرے کول, تخت میرے کول, تاج میرے کول, فوج میرے کول, لشکر میرے کول, اسلحہ میرے کول, سپاہ میرے کول, ممبر میرے کول, عابد میرے کول, زاہد میرے کول, متقی میرے کول, تلوار میرے کول, کھجی میرے کول, مدینہ میرے کول, مکہ میرے کول, کی ہے تیرے کول؟ حسین ادن او لکھ لعنتئی سب کچھ ہے ہی منگیا تے پھر حسین تو ہی نا. ہائے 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 ہائے, خدا سید دے درجات بلند کرے. اس جملے دا ثواب مرحوم دے روح نو پہنچ جائے. تو امام علی مقام نے جڑی گفتگو دربار ولید کی تھی, جدو میرے مولا نے بلایا گیا تو امام علی مقام نے دربار ولید کھلو کے آکھا کہ میرا مقابلہ کسی فاسق و فاجر نال نہیں ہے, مجھ جیسا اس جیسے کہ بیعت کر ہی نہیں سکتا. میں حسین ابن علی ہاں, میرا کام امر بالمعروف ہے ونہی عن المنکر ہے. جو جو اس کے اندر آتا ہے میں آسان کر کے آکھا نہیں, بندے آندے جاندے رہن گے تو پھر بات نہیں سمجھ رہے. 28 رجب ہے تو مجلس این اسے دن دی تلاوت کر رہا ہے, تو مجلس مشکل پہ راہے تے چل رہی ہے, اس واسطے توجہ بہت زیادہ چاہیے. میرے مولا فرمایا میری لڑائی شریر سے نہیں ہے, شر سے ہے. ظالم سے نہیں ہے, ظلم سے ہے. کون ہوندہ ہے جڑا میرے نانا دے قول اور فعل دا انکار کرے اور میرے نانا دے حلال نو حرام اور حرام نو حلال کرے؟ اگر میرے نانا دے اقوال دا قائل نہیں تو اتنی بڑی اسلامی ریاست دا وہ بادشاہ کے میں اپنا مذہب واضح کرے. اور رہی سوال علی دی کیتا یزید علیہ السلام تو دربار شام ہے. معاملہ انجے بھئی امام حسین علیہ السلام نال حسین ابن علی دے بھراواں بھی پورا ساتھ دیتا اور حسین ابن علی دیاں بہناں بھی پورا ساتھ. یہ چلو میں ایک روایت مصائب تلاوت کر دے سانگے. مولا جدو واپس آئے تو بہناں نال میرے مولا کیا میٹنگ کی تھی, اتھے کے فیصلہ ہویا. یہی سوال جدو میرے مولا نے مدینہ جڑا اٹھایا, یہی سوال علی دی شام اٹھایا اور یہی سوال حسینیت کی فتح کا سبب ہے. یعنی بی بی پاک دربار پہنچ گئے اور اس کے سندس یہی نہ بھئی کون قتل ہوئے. پردے چکم ذرا فضائل دی نظر رکھنا, ذرا فضائل. اور اختیار ولایت رکھ دے ہوئے بی بی آکھیا کہ ہم نے بولنا ہے, بولنے کی اجازت دی جائے. بندے آکھیا خاتون ہے, قیدی ہے, بولن دیکھ اس دا بھی تو خاموشی کرائی گئی. بی بی فرمانا نا یہ پورا حال خاموش, کیڑا بڑا حال ہے, پورا حال خاموش کرا. شام اس کا بی بی کہتے ملک بھی خاموش ہویا. بی بی فرمایا ہجوم خاموش کرا. اس کا بی بی کہتے ہجوم بھی خاموش ہویا. بی بی فرمایا ہوا روکو. اس کا بی بی کہتے ہوا بھی روکی. علی دی اختیار ولایت سمیٹ کے زبان تے بابے دے لہجے بول کے دیا تو نہیں روک سکتا, ہم روک کے دکھائیں. اور بی بی دے آکھن دی دیر آئی, ٹلیاں رک گئیاں, ہوا رک گئی, خاموشی ہو گئی, سناٹا, پن ڈراپ سائلنس. انگریز مفکر پہ لکھتا کہ دیر واز پن ڈراپ سائلنس ان دا ہول اسمبلی. پورے حال میں خاموشی تھی, بولنے والی صرف علی کی بیٹی تھی. میری سینڈ فرمایا میں او اختیار ولایت رکھ دیاں, اے تیرے درباری جڑے کرسیاں تے بیٹھے, نگر زینب چاہے روحیں میرے ہاتھ میں آ جائیں اور یہ بیٹھے رہے. ہون اتھے میری پاک آقا زادی نے وہی سوال کیتا کہ ہون تو آکھیا ہے. اور یہ بات انگریز مفکر بھی لکھی, کسے مسلمان دی گلتے جائی نا, تجھے جمپ مارنا ہے, علاج کران یورپ چلا جانا ہے, تو آپ جو مندہ ہے میں تیرے دین تے تحقیق انہاں چنگی کیتی ہے تو انہاں تو پوچھ لے. ڈاکٹر گبن پہ لکھ دا ہے کہ اتھے وہ اس آکھیا کیونکہ ایتھیسٹ دے افکار ان کے نہ کوئی نبی نہ کوئی وحی. پھر اتھے بی بی پاک نے وہ سوال دہرایا جڑا اپنے بھائی تو سوال میرے مولا مدینے کیتا ہے. بی بی فرمایا کہ اگر تم نبی کی وحی کے قائل نہیں تو تم مسلمان نہیں.
اگر تم مسلمان نہیں تو پھر اپنا مذہب واضح کرو، اسلامی مملکت کے تم بادشاہ کیسے بنے؟ اگر ایک خطبے دا لفظ نہ ہوئے تو کی میں تو آنکھا بخانہ خدا آج کھلوتا ہوں، ایسے گل تو یقین کر لو 28 رجب دی رات ہے، قبر امام حسین ہے، حضرت عباس دفع رہے، جدو اس خاموشی کی تھی ہائے ہائے علی دیدی باپ دل لہجے بول کے پیا دی بول جہنم کے کتے۔ تو امام علی مقام نے وہی سوالت سے مدینہ چھوڑی۔ میرے مولا فرمایا کہ مجھ جیسا اس جیسے کی بیعت ہرگز نہیں کر سکتا۔ اور ایک ایک گلت میرے مولا نے ایک ایک گلت جرا کی تھی کہ وہ کیسے دین کا مالک بنا، کیویں میں وہ دین وہ دے ہاتھ چ دے دیا کہ جڑا شراب دے نشے تو ہٹ دا ہی نہیں، جو گناہ کو خوبی سمجھتا ہے، اور میں اس دی بیعت کرا کہ نہ تو میری ماں جیسی اس دی ماں ہے، نہ میرے بابا جیا اس دا بابا، نہ میرے نانا جیا اس دا نانا، نہ میرے دادے جیا اس دا دادا، نہ میرے خاندان جیا اس دا خاندان، نہ میرے نوکران جیا اس دا نوکر، نہ میرے درزی جیا اس دا درزی، نہ میرے گھر جیسا اس دا گھر، نہ میرے قصیدے جیسا اس دا قصیدہ، نہ میرے نانے جیسا اس دا نانا۔ پھر میں اس دی بیعت آخر کراں تو کیوں کراں؟ اسا کہ حسین میرے کو اکثریت ہے، تیرے کو اقلیت ہے، میرے کو 9 لاکھ ہے، تیرے کو 72 ہے۔ حسین فرمایا اکثریت باطل دی ہے، میری اقلیت حق دی ہے۔ آ کربلا دے میدان ہے، جدو تیری اکثریت نال حسین دی اقلیت ٹکرائے گی، جدو تیرے باطل نال حسین دا حق ٹکرائے گا، جدو تیرے 9 لاکھ نال حسین دا 72 ٹکرائے گا، جب تیرے بڑے بڑوں سے حسین کے چھوٹے چھوٹے ٹکرائیں گے تو کائنات ارض سما پہ ہر حلال زیادہ فیصلہ کرنے پہ مجبور ہو جائے گا۔ یزید مردہ باد آئے، حسین زندہ باد۔